کئی مر کے قوم دا ناں کڈھدن، کئی جمدن بوڑن کاں۔ کئی مر کے قوم دا ناں کڈھدن، کئی جمدن بوڑن کان۔ کئی قوم دا بخت الطاف ہوندن، نالے جوہ دی آپ سنجان۔ سارے دھاڑ دے موہری نہیں ہوندے، بے شک تاریخ چا چھان اے۔ کوئی ہک ادھ جمدا اے نسل دے وچ، جتھے کرن شریک وی مان۔ مہربانی۔ کوئی ہک ادھ جمدا اے نسل دے وچ، جتھے کرن شریک وی مان۔ معمار صاحب۔ مہربانی جی، مہربانی۔ کئی، میں سنائینا جی۔ کئی مر کے قوم دا ناں کڈھدن، کئی جمدن بوڑن کان۔ کئی قوم دا بخت الطاف ہوندن، نالے جوہ دی آپ سنجان۔ سارے دھاڑ دے موہری نہیں ہوندے، بے شک تاریخ چا چھان اے۔ کوئی ہک ادھ جمدا اے نسل دے وچ، جتھے کرن شریک وی مان۔ مہربانی جناب، مہربانی جی۔ میں جناب، میں تعمیل کرنا جناب۔ بھائی ہوراں دا حکم ہے، میں شعر تاں ہور سناؤ، مڑ تعمیل کر لئیں انہاں دے حکم دی۔ میں مہر رب نواز نوں یا جیہڑے کوئی وڈیری عمر دے بندے بیٹھے ہن، انہاں نوں بڑا پتہ ہے۔ اس پنڈ وچ ساڈیاں بڑیاں سہیلیاں اور انہاں دا متبادل بعد وچ نظر نہیں آیا۔ کل کسے نوں رب بخت لیسی چا، ہو سکدا ہے کوئی انہاں دی سنت پوری کرے، اور میں انہاں دا ثانی فی الحال کوئی نہیں۔ اللہ پاک کل کوئی سبب پیدا کر دیوے۔ دوہڑا ہے جی کہ پہلے میں مہر جی دوہڑا سنائیساں میں، کجھ ہستیاں، کجھ میرے بھرا، دوست جیہڑے چلے گئے ہن سانوں چھوڑ کے، مہر ریاض گوانس، بھائی زوار، حاجی رفیق، بھائی حنیف، بہت اچھا وقت گزریا انہاں دے نال۔ کہ بندے وگ گئے میریاں دیساں توں، جنہاں نال مزاج دا جوڑ ہا۔ بندے وگ گئے میریاں دیساں توں، جنہاں نال مزاج دا جوڑ ہا۔ تگے مر کے سفر دی آدھی تائیں، جنہاں سن اپڑاونا توڑ ہا۔ الطاف اتھے آن کے پھوٹے پئے، جتھے ساجھ دا نازک موڑ ہا۔ او سنگ نکھڑے جنہاں سجناں دی میری ڈھلدی عمر نوں لوڑ ہا۔ او سنگ نکھڑے جنہاں سجناں دی میری ڈھلدی عمر نوں لوڑ ہا۔ بھائی ہوراں دے کوئی جٹ میرے بکھی پے جاسی۔